بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی اے، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ جٹ یملا پگلا دیوانہ، ایہہ سی گیت دھرمندر دی اک مووی دا۔ دھرمندر انڈین بالی ووڈ ایکٹر اس دنیا فانی توں کوچ کر گئے۔ انہاں نے 300 توں زیادہ فلماں بنائیاں۔ انہاں دی عمر تقریباً 89 برس سی۔ سن 1935 چ پیدا ہوئے تے سن 2025 دے وچ اس دنیا چوں کوچ کر گئے۔ پرسوں انہاں دا اس دنیا تے آخری دن سی، جدوں تقریباً 2 وجے اوہ اس دنیا توں کوچ کر گئے۔ دھرمندر نے جیسا کہ 300 توں زائد فلماں چ کم کیتا، انہاں دے وچ انہاں نے بہت بہت اچھیاں فلماں بنائیاں، بہت اچھیاں فلماں بنائیاں، جنہاں چ سن 1975 دے وچ بلاک بسٹر مووی شعلے بنائی، انہاں نے بغاوت فلم بنائی، انہاں نے لوہا فلم بنائی، انہاں نے بے شمار فلماں بنائیاں تے بہت اچھیاں فلماں بنائیاں۔ دھرمندر دی فین فالوئنگ انڈیا دے نال نال پاکستان وچ بہت زیادہ سی۔ جس طرح کہندے نا، پرندیاں دی کوئی سرحد نہیں ہوندی، اس طرح فنکار دی وی کوئی سرحد نہیں ہوندی۔ فنکار سرحد توں پاک ہوندا ہے، اوہنوں دوسرے ملکاں چ وی ویکھیا جاندا ہے، اوہنوں اپنے ملک وچ وی ویکھیا جاندا ہے تے نال نال دوسرے ملکاں چ وی ویکھیا جاندا ہے۔ دھرمندر نے دو شادیاں کیتیاں، جیہدے چوں اک دے وچ، اک بیوی دے وچوں انہاں دے دو بیٹے سنی دیول تے بوبی دیول، تے دوسری انہاں نے شادی ہیما مالنی نال کیتی، جیہدے چوں انہاں دی بیٹی ایشا دیول پیدا ہوئی۔ دھرمندر نے ایکٹنگ دے نال نال اپنی نجی زندگی دے وچ وی لوکاں نال اچھا برتاؤ کیتا، اچھی لائف انہاں نے گزاری۔ دھرمندر اک پنجابی خاندان نال بلانگ کردے سن، پنجاب دے رہن والے سن تے اچھے انسان سن۔ دسدے نیں کہ دھرمندر نے جدوں شعلے فلم دی شوٹنگ کیتی تے اودوں انہاں نے ہیما مالنی نوں پرپوز کیتا تے ہیما مالنی نے انکار کر دتا۔ فیر انہاں نے آخرکار انہاں نوں شادی کرن تے مجبور کر لیا۔ تے اج اوہ اس دنیا فانی توں کوچ کر گئے نیں، یاداں چھڈ گئے نیں۔ انڈین فلم انڈسٹری، بالی ووڈ واسطے بہت وڈا لاس ہے، جیہڑا کہ صدیاں پورا نہیں ہو سکدا۔ ہر پھل دی اپنی خوشبو ہوندی ہے، گلاب دی اپنی ہوندی ہے، چنبیلی دی اپنی ہوندی ہے، کلی دی اپنی ہوندی، جیہڑا وی پھل ہووے اوہدی اپنی خوشبو ہوندی ہے۔ اسے طرح ہر اداکار دی اپنی اداکاری ہوندی، اوہدے اپنے فین ہوندے نیں۔ کسے نوں دھرمندر the acting پسند ہے، کسے نوں امیتابھ بچن the acting پسند ہے، کسے نوں جتندر the acting پسند ہے، کسے نوں شاہ رخ خان the acting پسند ہے۔ ہر ایکٹر اپنی اپنی فین فالوئنگ رکھدا ہے۔ اسے طرح دھرمندر دے پاکستان دے نال نال، انڈیا دے نال نال پاکستان وچ بے شمار فین نیں، جیہڑے اس دھرمندر دے جان نال سوگوار نیں۔ باقی جیہڑا اس دنیا تے آیا، اوہنے جانا ہے۔ میں وی اک دن چلے جانا، تسی وی اک دن چلے جانا، ہر کسے نے اس دنیا توں کوچ کر جانا ہے۔ ایہہ دنیا اک بہت وڈا سٹیج ہے۔ اس سٹیج تے وی جیہڑا وی آیا، اوہنے اپنا کریکٹر ادا کیتا، اپنا کردار ادا کیتا تے اس دنیا توں چلا گیا۔ اگے جیندا جس طرح دا کردار ہووے، اوہنوں اس حساب نال یاد کیتا جاندا۔ جے کسے دا اچھا کردار ہووے تے اوہنوں اچھے لفظاں نال یاد کیتا جاندا، اگر کسے دا برا کردار ہووے تے اوہنوں دوسرے طریقے نال یاد کیتا جاندا ہے۔ بہرحال، اج دا اسی ولاگ دھرمندر تے ہی کرنا سی۔ اسی اپنی طرفوں اک دھرمندر نوں کہہ لو کہ ٹریبیوٹ پیش کیتا ہے۔ اچھے ایکٹر سن۔ میں انہاں دی پہلی فلم جدوں ویکھی، جدوں میری دھرمندر نال واقفیت ہوئی، اوہ فلم سی بغاوت۔ تقریباً سن 1992 دے وچ اوہ میں فلم ویکھی سی تے مینوں بڑی اچھی لگی۔ تے میں اوہ، اودوں وی سی آر دا دور ہوندا سی پاکستان وچ۔ پاکستان سینما دے وچ انڈیا دیاں فلماں گھٹ ہی چلیاں نیں تے وی سی آر دے وچ فلماں ویکھیاں جاندیاں سن تے میں اوہ وی سی آر دے وچ ویکھی سی تے فیر میں اوہ کیسٹ خرید لیاندی سی تے اکثر اسی اوہ فلم لا کے ویہندے ساں۔ بغاوت اس مووی دا ناں سی۔ میں انہاں دیاں بے شمار فلماں ویکھیاں نیں۔ شعلے انہاں دی میں ویکھی ہے، لوہا انہاں دی ویکھی ہے، دھرم ویر ویکھی ہے۔ اس طرح میں کافی ساریاں فلماں دھرمندر دیاں ویکھیاں نیں، جیہڑیاں کہ بہت اچھیاں فلماں سن۔ تے اج اوہ اس دنیا توں کوچ کر گئے نیں۔ اچھے ایکٹر سن، اچھے انسان سن۔ تے باقی اسی ایتھے اپنے ولاگ نوں ختم کرنے آں۔ سانوں یاد آیا، اسی تہانوں روزانہ ہی پہلے خدا حافظ کہہ دینے آں تے ساڈی ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب، لائک، شیئر لازمی کریا جے۔ تے تہاڈے نال ساڈی بہار ہے، تسی سانوں ویکھدے ہو تے ساڈا چینل گرو کردا ہے۔ اسی تہاڈے بے حد مشکور ہاں کہ تسی سانوں ویکھدے ہو۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا ہی خیال رکھیا جے تے رب راکھا۔